ہیر وارث شاہ، قصہ روح دے کلبوت دا۔ معراج نامہ حضرت رسول کریم۔ حمد الٰہی آکھ زبانوں، ثابت ہو کے دلوں بجانوں، تاں کجھ بخرا ملے ایمانوں، ثمرہ شکر گزاری دا۔ بعد درود سید ابراراں، آل اتے اصحاباں یاراں، رحمت اپر نیکوکاراں، ایہہ راہ تابعداری دا۔ صفت تساڈی مولا کردا، کیا میں عاجز گولا بردا، سخن کریندا ڈردا ڈردا، ول نہیں گفتاری دا۔ اول سیں توں احمد سرور، پچھوں ہوئی دھرتی امبر، نور تیرے تھیں سب پیغمبر، تینوں بخش ستاری دا۔ ناؤں تیرا جاں احمد آہا، ہرگز آدم دا دم نہ ہا، تینوں سی رب دتا راہا، عالم دی سرداری دا۔ جاں توں آیوں نہ چن تارے، سبھے تیرے نال پسارے، ہر دم تیں لبیک پکارے، خالق خلقت ساری دا۔ سب پیغمبر تیرے پرنے، توں ای پار اتارے کرنے، سبھنا سر تیں اگے دھرنے، توں محتاج نہ یاری دا۔ تاں چن بدر منیر کہایا، داغی ہو در تیرے آیا، تاں اس پایا نور سوایا، خلعت خدمتگاری دا۔ خلعت پایا توں لولاکی، پیغمبر سن سب وچ خاکی، تیرے نال انہاں نوں پاکی، توں محبوب غفاری دا۔ جاں توں مہر نبوت پائی، آدم دا دم کجھ نہ سائی، ایہہ سب رونق تے پیشوائی، شملہ برخورداری دا۔ لوح محفوظ قلم وی ناہی، جاں توں آیوں نور الٰہی، تیں خاطر ایہہ سب اپائی، نہ ہا شور شراری دا۔ کرسی عرش نہ آہا مولے، جھنڈے حکم تیرے دے جھولے، تاں اسلام ہویا اترولے، بھنا کفر کفاری دا۔ تیرے سنگوں سنگ نہ باہر، تاں اس اندر لعل جواہر، تیں وچ در یتیم ہے ظاہر، توں دریا دینداری دا۔ طٰہٰ تے یاسین مزمل، ایہہ سب تیرے ہین تجمل، کامل اکمل توں مکمل، صدقہ شب بیداری دا۔ تیں وچ خلق حیا حلیمی، فاقہ فقر سخا یتیمی، مدحت تیری صفت قدیمی، کرم تینوں غفاری دا۔ جس دن تھیں توں ظاہر ہویا، بے دیناں نے دست سنگویا، دفتر شرک کفر دا دھویا، دینوں دین پکاری دا۔ جاں توں حضرت جرم لیا سی، زورآوراں دا زور گیا سی، شہر نوشہرواں غل پیا سی، تیرا نام چتاری دا۔ اکھر پڑھیاں باجھ پچھانے، تاں توں ناں علم سب جانے، پاڑیا سی ڈھڈ بال ایانے، سینہ بزرگواری دا۔ توں بخشش دا بحر سمندر، ہے حجاب شرم تیں اندر، غوث قطب تے پیر پیغمبر، تیں سنگ پار اتاری دا۔ لوح محفوظ اندر جو لکھیا، سو تد احمد پورا سکھیا، سائل ویکھ دیویں توں بھکھیا، رکھیں شرم بھکھاری دا۔ صفت تیری کہہ عز و جلے، انا فتحنا شاہد گھلے، مکے پائی فتح اکلے، بوہا توڑ حصاری دا۔ قدر تیرا سبھنا تھیں عالی، در تیرے نت رہن سوالی، روز قیامت ہوسیں والی، توں ہیں خلق وچاری دا۔ توں محمد احمد نوری، تیں وچ بہتی صبر صبوری، تاہیں ہویوں خاص حضوری، محرم ایزد باری دا۔ سبھے در تیرے دے بھردے، ملک حضوری سجدہ کردے، پیراں اتے متھا دھردے، صدقہ اس دلداری دا۔ جاں الست کیہا سی سائل، لفظ بلا دا توں سیں قائل، تاہیں ہویوں گھائل مائل، پورا سیں اقراری دا۔ مکی مدنی نام دھرایو، عرب عجم دا شاہ کہایو، لقد کرمنا رتبہ پایو، پایو عز وقاری دا۔ جاں رب بخشے تد خزینے، آدم سی اندر ماں تینے، نوح بھی نہ ہا وچ زمینے، تیرا نام شماری دا۔ رحمت عالم صفت تساڈی، راہ گم ہویاں دا توں ہادی، کرسیں دوزخ کنوں آزادی، پردہ ہوسیں ناری دا۔ اوگن ہار نہ تیتھوں بھارو، ماہ لقا رحمت دا مارو، روز حشر دے ہوسیں وارو، توں ہیں کل سنساری دا۔ منصور تیرا پس خوردہ پیتا، دعویٰ انا الحق تاں اس کیتا، کتھوں رہندا چپ چپیتا، آہا مست خماری دا۔ جدوں خلیل چخا وچ ڈھویا، عشق تیرے تھی ہنجوں رویا، یا نار کونی برداً ہویا، حکم ہویا گلزاری دا۔ یوسف عشق تیرے کھوہ پایا، بھائیاں نوں الزام دیوایا، پھیر زلیخا دے ول دھایا، خواب ڈٹھا بیداری دا۔ جا لگا سی تیرے چرنیں، موسیٰ کیہا رب ارنی، پھیر کے آکھے لن ترانی، سنگ تیرے سنگ تاری دا۔ عیسیٰ ونج اسمانیں چڑھیا، کنجکا بھی اس تیرا پھڑیا، ویکھ قرینے امبر جھڑیا، گھٹا گرد غباری دا۔ جاں تینوں اسمان ڈھویا سی، شیطاں ڈھاہیں مار رویا سی، جبرائیل نقیب ہویا سی، تیری خاص سواری دا۔ دھم پئی سی وچ اسماناں، آیا سرور دوہاں جہاناں، زہرہ گاویں چھند شاہانہ، آیا شاہ عماری دا۔ برق مثال براق چلاکی، جس تے چڑھیوں مار پلاکی، نور الٰہی پہن پوشاکی، یاراں کول سدھاری دا۔ جاں ہوئے احمد احد اکٹھے، جبرائیل جئے اٹھ نٹھے، کرن کلام نہ ہوون مٹھے، غیر نہ پاس کھلاری دا۔ او ادنیٰ تھی اقرب کیتا، دریا وحدت دے وچ میتا، اپنا آپ اتھے دھو لتا، واقف ہو اسراری دا۔ سارے نبی حبیب سدھارے، جاں توں چلیوں پاس پیارے، توں ونج نیزے اوتھے مارے، جتھے دم نہیں ماری دا۔ تیرا نام محمد دھریا، سبھناں تیرا کلمہ پڑھیا، باغ شریعت تیرا ہریا، توں گل ابر بہاری دا۔ عجب آہی او رات نورانی، جس دن مل بیٹھے دو جانی، احمد احد اکٹھے ثانی، سخن کریندے واری دا۔ دوہاں کلام جدوں تم کیتی، حضرت آئے وچ مسیتی، وتر نماز اتھائیں نیتی، سمرہ پاک دیداری دا۔ سمجھ کلام نبی جاں آئے، تحفہ یاراں کارن لائے، ایہہ بھی سبھناں نوں فرمائے، حکم سانوں رب باری دا۔ اوتھے فاقہ فکر وکاوے، خودی تکبر مل نہ پاوے، پھڑو یتیمی چھڈو دعوے، چالا دنیا داری دا۔ بخش گناہ میں بھلا ہویا، نیکی دا اک بیج نہ بویا، بدیاں دی چڑھ سیجے سویا، پھڑیا راہ بدکاری دا۔ جت ول جاواں ملے نہ ڈھوئی، واہرو تیرے باجھ نہ کوئی، زندگی مینوں بھارو ہوئی، وانگ سگاں درکاری دا۔ جے میں لکھ گناہاں بھریا، بھی سر تیرے در تے دھریا، فضل کریں توں تاں میں تریا، توں ہیں پتھر بھاری دا۔ چنگا عمل نہ کوئی کیتا، جاں میں پیالہ غفلت پیتا، قد اپنے تے آپے سیتا، جامہ بد کرداری دا۔ جے میں مندا سبھنیں چجیں، توں ہی پردے میرے کجیں، کریں شفاعت مول نہ بھجیں، واقف توں غمخواری دا۔ میں ہاں بہت بیمار گناہاں، دارو رحم تیرے دا چاہاں، توں ہی صحت بخش ساہاں، من سوال ازاری دا۔ مینوں باجھ شفاعت تیری، ہور نہ کائی ہوسی ڈھیری، توں ہی کریں خلاصی میری، خطرہ قبر اندھاری دا۔ میں ہاں بہت غریب وچارا، ڈبا ہویا گناہ وچ سارا، در تیرے تے منگن ہارا، چارہ کرنا واری دا۔ میں ناقص توں کامل بھاری، کتھوں نعمت کھاون ساری، میں تد سنگ نہ کیتی یاری، کی ماراں دم یاری دا۔ ذرہ سورج سنگ نہ رلے، کیجے تکیہ نت ات ولے، بحر سمندر نال کی چلے، ذرہ اک انگیاری دا۔ عاجز کیڑا مفلس کیا توں، اس دی آکھیں صفت ثنا توں، مت کوئی سخن کریں بے جا توں، وارث تن من واری دا۔